رات گزر رہی ہے، حضرت امام علی مقام حضرت امام حسین نے اپنی جناب والا ہمشیرہ نال گلہ کیتیاں نے فرمایا میری ہمشیرہ خیال کرنا ہے کل دا دن چڑھے گا، میری لاش تے گھوڑے دوڑن گے، اکبر دی لاش تے گھوڑے دوڑ دے نظر آن گے، اونوں محمد دیاں لاشاں تے گھوڑے دوڑ دے نظر آن گے۔ اج دنیا کہندی ہے تسی واقعہ کربلا بیان کر دے ہو صرف لوگاں نوں رولان واسطے، میں کیا کملیاں ذرا خیال تے کرنا، ایک بھائی اپنی بہن نال گلاں پیا کردا ہے، رات گزر دی چلی جا رہی ہے، توجہ کریو جدو صبح اذان دا ویلا ہویا ہے، حضرت امام علی مقام حضرت امام حسین نے فرمایا علی اکبر جی بابا، فرمایا علی اکبر جا ذرا میدان کربلا نو ویکھیا، توجہ کریو حضرت علی اکبر میدان کربلا دے اندر گئے نے، ویکھیا ایک مائی برقع پوش جیڑی میدان کربلا دی صفائی پہ کر دیئے۔ حضرت ارشداد علی اکبر واپس آ گئے، حضرت امام حسین نے فرمایا میرے بچیاں کی ویکھ کے آیا ہے؟ حضرت علی اکبر نے فرمایا بابا ایک مائی ہے جیڑی میدان کربلا دی صفائی پہ کر دیئے۔ فرمایا بچیا جاندہ ہے کون ہے؟ فرمایا ابا جان نہیں جاندہ ماں، گفتگو نہیں ہوئی ہے، گل بات نہیں ہوئی ہے۔ سنیو ذرا حضرت امام حسین دیاں اکھاں وچوں اتھرو آ گئے، فرمایا اے علی اکبر او کوئی عام نہیں ہے، او دا نام فاطمہ ہے، میری ماں ہے، تیری دادی ہے جیڑی میدان کربلا دی صفائی پئی کر دی۔ اللہ اکبر۔ میں بیان کر کے چلا جاواں گا، تسی سن کے گھر دے اندر چلے جاؤ گے، کوئی کہے گا جناب قصہ کہانی سنائیے، کوئی کہے گا جناب کچھ بھی نہیں ہویا ہے، لیکن کدے اپنے گریبان دے اندر جھانک مار۔ دوستان محترم اج اگر صدیقی جامعہ مسجد صدیق اکبر دیاں سپیکراں دے وچوں آواز اذان دی آواز آ رہی ہے، اے تیرا تے میرا کمال نہیں ہے، اے حسین دی قربانی دا کمال ہے، تے کہنا والا کہندا جے کر ہستی رسول دے تو تیرے دی تے نہ آن کربلا قربان ہوندی، نہ ممبراں تے چڑھ قرآن پڑھی دا، نہ مسجداں وچ آذان ہوندے، تے سب صدقہ حسین دے صدقیاں دا، نہیں تا ہستی دی ہستی ویران ہوندے۔ اللہ اکبر کبیرہ۔ توجہ کرے ہو دوستان محترم، حضرت جناب خان عالم چشتی صاحب نے جتھے گفتگو چھوڑیے میں اس تو اگے چلن لگا ہوا، توجہ کرے ہو ذرا جدو سارے شہید ہو گئے، حضرت علی اکبر بھی شہید ہو گئے، حضرت علی اصغر بھی شہید ہو گئے، حضرت اونو محمد بھی شہید ہو گئے، میرے نبی دے باغ دا ہر پھل جدو شہید ہو گئے آئے، حضرت امام حسین اپنے خیمے دے وچ آئے، حضرت شہر بانو نو وصیت کیتی ہے، حضرت سیدہ زینب پاک نو وصیت کیتی ہے، فرمایا زینب خیال کرنا کتے فاطمہ دی چادر تے داغ نہ لگ جائے۔ حضرت سیدہ طیبہ طاہرہ ثانی زارا حضرت زینب پاک نے جڑا جملہ ارشاد فرمایا ہے، فرمایا بھائی جان خیال کریو تواڈے جان تو بعد زینب نہیں روے گی، زینب بھی حسین بن جائے۔ دوستان محترم توجہ کرے ہو کس طرح جناب والا امام حسین اپنے خیمے دے وچوں نکلے نے۔ اج میں جناب تقریر کرن واسطے آیا ہاں، میری بچی نے کہا ابا جان تسی رات نو واپس آ جاؤ گے، میں کیا بچی خیر ہوئے تے میں واپس آ جاواں گا، لیکن اس منظر نو خیال کر، اس منظر نو اپنے ذہن دے اندر لے کے آ جدو سیدہ سکینہ نے کیا ہوئے گا بابا
دسو تے صحیح نا تسی جا رہے ہو شام تک واپس آ جاؤ گے؟ فرمایا میری بچی ہے جدھر علی اکبر گیا ہے علی اصغر گیا ہے میں بھی ادھر جا رہے ہیں تے شام تک میں بھی واپس نہیں آواں گا۔ فرمایا بابا تیرے بغیر میں نو نیند نہیں آندی ہے۔ حضرت امام علی مقام نے فرمایا بیٹی خیال کرنا تو اپنی پھوپھی نال سو جاویں اپنی ماں نال سو جاویں۔ کس درد نال کس کیفیت نال حسین نے اپنی بچی نو جناب والا اپنے کولو ودا کیتا ہے۔ میاں صاحب فرماندے نے کہ بے شک پتر مٹھڑے میوے ہوندے تے رونق ہوندی گھرے دی پر دیاں جئی کوئی شے نہ محمد پر شمع پرائے گھر دی۔ اے صرف جناب والا رون تے رولان دی گل نہیں ہے، کدے اپنے دل تے ہاتھ رکھ کے ویکھتے صحیح نا دوستان محترم حسین نے کیویں قربانی دیتی ہے۔ حضرت امام حسین چلے نے میدان کربلا آئے سارے دیاں لاشاں سامنے پیاں ہویاں نے پر واہ حسین تیرے صبر تو قربان جائیے۔ میاں صاحب فرماندے نے کہ تتی سیخ تے مکھن پکاونا اے تے ڈاڈا اوکھا کم ہے پر بچڑے دے کے دین بچانا اتا سخی حسین دا کم ہے۔ حضرت امام حسین میدان کربلا دے اندر گئے نے فرمایا جڑے جان دیو تے جان دیو جڑے نہیں جان دیو توجہ کر لو او میں کون اے حسین تو کون ہے؟ حضرت امام حسین نے فرمایا ویکھو ذرا اے میرے نان جہاں کسے دا نہیں نانا تے میری ماں ورگی کسی دی ماں بھی نہیں پہلے ہوئی بھی نہیں آج کوئی بھی نہیں تے اگو ہونے دا کوئی امکان بھی نہیں۔ اللہ اکبر کبیرہ۔ توجہ کرو دوستان محترم حضرت امام علی مقام حضرت امام حسین لوگ کہندے نے یار رون رولان دا قصہ ہے میں کیا نانا اے حسین دا صبر میں بیان کر رہا ہاں ظالمہ دا ظلم میں بیان کر رہا ہاں۔ توجہ کرے ہو ذرا حضرت امام علی مقام حضرت امام حسین کون نبی دا نواسا سامنے کھلوتا ہویا ہے؟ او نبی دا نواسا کھلوتا ہویا جنہ دے بارے میرے نبی نے فرمایا اے حسن تے حسین جنتی نوجوانہ دے سردار نے حسن تے حسین جنت دے پھل نے میرے نبی انہاں نوں سنگ دے نے تے کہنے لگ کہندا جد دنیا تے لج پالی دی تصویر دا نام حسین جد دنیا تے لج پالی دی تصویر دا نام حسین جس ظلم دا سینہ چاک کیتا اس تیر دا نام حسین تے در اصل اسلام دی دنیا وچ تشہیر دا نام حسین ممتاز میں کیوں نہ فخر کراں میرے پیر دا نام حسین تیری وسطی بارش تیران دی او میرا پیر آکھے سبحان۔ ہندوستان محترم اسی مسجد دے اندر بیٹھے ہیں اللہ دے گھر وچ بیٹھے ہیں سنیو ذرا کہنا لگ کہندا رہی وسدی بارش تیران دی میرا پیر آکھے ہائے ہائے ایک دفعہ پھر بولو ذرا رہی وسدی بارش تیران دی میرا پیر آکھے
سبحان اللہ سارا بدن زخمان لے چور آہا شبیر آکھے سبحان اللہ تے جان وقت نماز سر سجدے وچ رکھیا تقدیر آکھے سبحان اللہ ممتاز بھرا دی لاش اتے ہم شیر آکھے سبحان